سنت تواتر ہے، یعنی متواتر جڑی سنت ہے نا، کھلو کے خطبہ جمعہ دی اور واز واسطے کوئی بھی صورت اختیار کیتی جا سکتی، جویں رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا چلو نہیں پھر بھی چلو مسئلے دی گل ہو جائے کہ سمجھ آ جائے. نبی پاک علیہ السلام نے واز واسطے کوئی کیفیت، کوئی موقع اور کوئی ٹائم یا کہہ لو نا اگا پیچھا نہیں ویکھیا، جتھے موقع ملے آپ نے دین دی گل سنا چھڑی. قبرستان وچ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کھڑے، صحیح مسلم دی روایت ہے، تو قبر تیار ہو رہی سی، تدفین وچ دیر سی، تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اوتھے ہی لوکاں نو تبلیغ شروع کر دیتی قبرستان وچ. ہر موقع تے واز کیتا ہے، تو عام دعوت و تبلیغ یا واز واسطے بہنا یا کھلونا یہ وچ کوئی حرج نہیں. میں چونکہ بیان کرنا میں بہ کے کرنا، تانوں اجازت ہے لمے بھی پی سکتے ہو جویں تہاڈی مرضی، کیوں جی بندے ٹھواں لا کے لتاں لمیاں کر کے مسیتے بیٹھے، یہ بھی تے انداز ہے. تو بڑی توجہ درکار ہے. عزیزان گرامی، میرے انہاں پائیاں نے تھانوں عظمت صحابہ اور دفاع صحابہ دے حوالے نال جڑیاں باتاں بیان کیتیاں، اللہ تعالیٰ انہاں دی خطابت علم اور عمل اور عمر دے اندر زور بیان دے اندر اللہ مزید برکتاں عطا فرمائے. نوجواناں دی حوصلہ افزائی کھلے دل نال کرنی چاہیے، اور میں بھی کوئی ایڈا بزرگ تے نہیں یا کوئی بڑا نہیں، میں بھی مولانا عبدالجبار صاحب، مولانا قاری سیف اللہ صاحب ساڈے رہنما نے، ساڈے بزرگ نے. میں انہاں دا برخوردار ہاں، انہاں دا بچہ ہوں، اور انہاں کولوں رہنمائی لے کے تانوں کوئی گل سنان بیٹھا. تو حوصلہ افزائی دے اندر بخل نہیں ہونا چاہیے. اللہ تعالیٰ انہاں دے بیان دے اندر مزید برکتاں عطا فرمائے. نہ تے پہلے دن تو کوئی بنیا بنایا خطیب ممبر تے کھلوندا ہے تے نہ ساریاں خوبیاں دا کوئی بندہ مالک ہوندا ہے. کوئی 100 کمیاں میرے وچ نے، کچھ 1-2 کمیاں ہوراں وچ بھی ہون گیاں. اس واسطے اللہ تعالیٰ اپنی رحمت دے نال سانو ساریاں نو کتاب و سنت دے نال سچی پکی عملی اور دل لگی والی محبت کرن دی توفیق عطا فرمائے. پروگرام دا عنوان ہے اور میرے بھائی جان دی تاکید سی، دفاع صحابہ و اہل بیت. خالق کائنات نے نبی کریم علیہ السلام دے نال جڑ جان والے تمام طبقات دی آپس دے اندر محبت اور پیار نو قائم کیتا ہے. سارے آپس دے اندر ایک دوجے نال محبت کرن والے، پیار کرن والے، رشتہ اخوت اور رشتہ محبت استوار کیتا گیا. لوگاں نے تقسیم اور عجیب قسم دی ونڈ انہاں ہستیاں اور انہاں طبقات دی بیان کی تھی. تو ملک پاکستان دے اندر اور دنیا دے اور بھی کئی ممالک دے اندر کچھ طبقات نظر آؤں گے. کچھ لوگ نے جیڑے صحابہ کرام دی محبت دا پرچم اٹھاندے نے اور دعوے دار نے کہ سانو نبی پاک دے صحابہ نال بڑی محبت ہے، لیکن عام طور تے ذکر اہل بیت انہاں دی زبان تے نہیں آئے. اور کئی لوگ اہل بیت دی محبت دا علم اٹھاندے نے، اہل بیت دی محبت دے دعوے دار نے، لیکن اصحاب پیغمبر دے نال او انداز دی محبت اور او ذکر نہیں، بلکہ الٹا اصحاب پیغمبر تے تبرہ کر دے نظر آؤں گے، صحابہ نو گالی گلوچ دین دے نظر آؤں. جی آواز بالکل صاف ہو جائے نا بھائی جان، سادی بالکل خالی آواز. اے طبقات، اے وصل تھوڑی جی وصل کٹاؤ، آواز کٹاؤ. صحابہ اور اہل بیت دی تقسیم نو بیان کرنے والے اور سارے دے سارے اپنے اپنے نظریے دے اوپر بڑے راضی اور بڑے خوش نے. کلو حزب بما لدیہم فرحون، ہر کوئی اپنے نظریے دے اوتے بڑا خوش اور بڑا راضی کہ میں ٹھیک ہاں،
मेरा मसलक और मकतबा फिक्र ठीक है। अहले बैत दा नारा मारन वाले नू पुछ लो तो वह कहेगा कि जन्नत है ही साडी। क्यों जी? काबा अली दा ते जन्नत, हाँ जी अगे लिखा ना काबा अली दा ते जन्नत हुसैन दी, ते असी उन्हां दोवां नू मनण वाले। ते जबकि अमली जिंदगी देखो, अल्लाह जानदा है ना मौला अली दे नाल कोई ताल्लुक है, ना इमामे हुसैन नाल कोई ताल्लुक है, ना जनाबे हसन दे नाल कोई ताल्लुक। और सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा दे हक दी बात करनगे। और अगले दिन 4 दिन पहले न्यू टीवी, नियो कहंदे ने कि न्यू कहंदे ने, न्यू टीवी दे उत्ते एक मुबासा हो रहा, एक राफजी ज़रक नकवी और एक अहले हदीस आलमे दीन मौलाना मोहम्मद याहिया आरफी हफिज़हुल्लाह ताला, जो जमीयत अहले हदीस पाकिस्तान दे नायब नाज़िम आलम मौलाना याहिया आरफी, तो मुनादरा मुबासा हो रहा है। वो दावा करन लगा राफजी कि सैयदा फातिमा बीबी पाक उन्हां दी मौत तभी मौत नहीं बल्कि शहादत दी मौत है। वो हैरान हो गए, शहादत दी मौत किवें? उन्हें कहा उमर बिन खत्ताब ने दरवाजा मारिया ते फातिमा जमीन ते गिर गईयां ते शहीद हो गई। उमर कातिल सैयदा फातिमा दा। जनाब सिद्दीक अकबर रज़ी अल्लाह ते ये नेशनल टीवी दे उत्ते ये मुबासा हो रहा है और पूरी कौम दे सामने बात की गई। हजरात अंदाजा कीजिए, सैयदा फातिमा दे हक दी बात करते ने कौन? जिन्हां दे कोल मुल्के पाकिस्तान दे अंदर बदकारी दे अड्डे चलान दे परमट, जितने तवायफा दे बाजार, जिन्होंने लोग बाजारे हुसन कहते कदी हीरा मंडी कहते होंगे सन, बाजारे हुसन तवायफा दे बाजार। मैनू शर्म आउंदी है इहो जी गल करन लगे हां, लेकिन ओनू शर्म नहीं आउंदी जिहदा किरदार भी गंदा है, जिहदी गुफ्तार भी गंदी और जिहदा कारोबार भी पलीद। ओ कहंदा मैं बीबी पाक वाला, मैं फातिमा वाला, मैं अली वाला, मैं हसन वाला, मैं हुसैन वाला। मैं कहना जालिमा, या अपने किरदार दे विचों गंदगी ते पलीदी निकाल ते किरदार नू पाक बना, या अपनी गंदी जुबान तो उन्हां पाकां दा नाम लेना छड्ड दे। दोगली पॉलिसी ना इख्तियार कर। पूरे मुल्क दे अंदर जड़ियां बदकार जिस्म फरोशी दा धंधा करन वालियां, बदकारी दे अड्डे चलाण वालियां, जिन्हां दे कोल परमट ने, सरकारी हुकूमती इजाजतनामे ने, उन्हां दा ताल्लुक केड़े मजहब दे नाल है? उन्हां दा ताल्लुक केड़े मकतबा फिक्र दे नाल? एक ऐसी मोहब्बत है अहले बैत दी, एक ऐसा ताल्लुक है बीबी पाक दा, एक ऐसी वफा है जनाबे अली दी, एक ऐसी मोहब्बत है जनाबे हसन ते इमामे हुसैन दी। हजरात आइए, कोई सहाबा किराम दी मोहब्बत दा दम भरेगा, लेकिन ओदी नमाज सहाबा वाली नजर नहीं आएगी, ओदी अजान सहाबा वाली नजर नहीं आएगी, ओदा अकीदा सहाबा वाला नजर नहीं आएगा, और ओदी इत्तिबाए सुन्नत सहाबा वाली नजर नहीं आएगी। और बड़े धड़ल्ले दे नाल लोग कहंदे ने जेड़ा साडे इमाम नू नहीं मनदा, जेड़ा साडे इमाम दी फिका नू नहीं मनदा, ओदी निजात मुमकिन नहीं। मैं पूछना चाहना, सहाबा ने केड़े इमाम दी फिका नू मने है? जो सहाबा दी अजमत दा मोहब्बत दा दम भरदा है, ओदे अंदर सहाबा वाला तरीका नजर नहीं आउंदा। जो अहले बैत दी मोहब्बत दा दम भरदा है, ओदे अंदर अहले बैत दा तरीका नजर नहीं आउंदा। लोगो इन्हां दोवां तबकात दी अमली मोहब्बत, अमली फिर सुनो, अमली मोहब्बत अगर नजर आएगी, कायनात दे अंदर इक्को ही मकतबा फिक्र है जिन्हों दुनिया अहले हदीस कहंदी है। किसे खित्ते दे अंदर लोग जिन्हां वहाबी कहंदे ने, और कई तासुब दे मारे जिन्हां नजदी कहंदे ने, और कई तासुब दे मारे जिन्हां गैर मुकल्लद कहंदे ने। नाम जेड़ा मर्जी रख दिता जाए, इन्हां दे अंदरों सहाबा दी मोहब्बत भी नजर आएगी, अहले बैत दा प्यार भी नजर आएगा, उन्हां हस्तियां दा अकीदा भी नजर आएगा। जे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मौला अली नू कहन, अली मक्के दे अंदर निकल जा, जेड़ी कबर पक्की नजर आए, अली ऐ मेरे वीर अली, जेड़ी कबर पक्की नजर आए ओनू ढा दे, जेड़ी कबर एक गिठ तो उच्ची नजर आए ओनू बराबर कर दे।
اگر علی والے طریقے نبی والے حکم دیاں قبراں نظر آؤن گیاں تے اہل حدیث دیاں قبراں نظر آؤن گیاں. حضرات اے او لوگ نے جنہ جدوں زندہ ہوندے نے تے عقیدہ پکا ہوندا ہے, جدوں مر جاندے نے تے قبر زندگی چ عقیدہ پکا تے مرن تو بعد قبر. ایک کدا طریقہ ہے جناب علی رضی اللہ تعالی عنہ نو توڑیا. عزیزان گرامی اے او لوگ نے جنہ دے گھراں وچوں بی بی فاطمہ والا پردہ نظر آئے گا. اے او لوگ نے جنہ دے گھراں وچوں اما عائشہ والی حیا نظر آئے گی. اے او لوگ نے جنہ دیاں نمازاں دے اندر کملی والے دا طریقہ نظر آئے گا. نہ کسے امام دی گل ہے, نہ کسے بزرگ دی بات ہے, نہ کسے پیر دی بات ہے, نہ کسے فقیر دی بات ہے. اہل حدیث اڑے گا, اہل حدیث لڑے گا تے اکو گل تے لڑے گا. مینوں ارلیاں پرلیاں دی گل نہ سنا, گل سنانی ہوں تے رب دے حبیب دی گل سنا. قرآن دی بات ہوئے گی, پاک پیغمبر دے فرمان دی بات ہوئے گی. اور کسی دی گل چل سکتی تو انہاں دوواں طبقات دی محبت اکٹھی اگر ملے گی, انہاں دا عمل ملے گا, انہاں دی سنت ملے گی, صحابہ تے اہل بیت دا طریقہ ملے گا, صحابہ تے اہل بیت دا عقیدہ ملے گا. تو آج جڑی مسجد وچ تسی جمع ہوئے ہو نا, اس مسجد والیاں دے مسلک اور عقیدے دے کولوں ملے گا. اور اسی انہاں طبقات دی محبت دا پرچار کر رہے ہیں اور اللہ دی رحمت دے نال اللہ دے قرآن وچوں کر رہے ہیں. خالق کائنات نے نا انہاں ہستیاں دا ذکر کرن تو پہلوں اپنے محبوب نو کلن دا مقصد بیان کیتا ہے, مشن بیان کیتا ہے, مقصد آمد محبوب بیان کیتا ہے اور اعلان کیتا. میں پڑھن لگا سورہ فتح تے آخری تو پہلی آیت جنہوں کہنے نا سیکنڈ لاسٹ, آخری تو پہلی. خالق کائنات دا قرآن فرمایا او والذی ارسل رسولہ بالہدی, او والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وَقَفَى بِاللَّهِ شَهِيدًا. فرمایا اے کائنات دے لوگ, او ذات هو الذی ارسل رسولہ بالہدی, جنہیں رسول نو کلے ہدایت دے نال, ودین الحق اور دین حق دے کے کدے واسطے, لیظہرہ علی الدین کلہ, تاکہ اے دے دین نو کائنات دے غالب کر دیتا جائے. لیظہرہ علی الدین کلہ, اللہ سونے اپنے محبوب نو جڑا مشن دے کے کلے, اللہ مشن بہت بڑا, اللہ مقصد بہت بڑا تے پروگرام بہت بڑا, پر جنہوں مقصد دیتا ہے, جنہوں مشن دیتا ہے, تیرا محبوب اکیلا کملی والا کلا تنے تنہا اتنا بڑا مشن کیویں پورا کرے گا. اللہ سونے محبوب داتے باپ بھی سر تے کوئی نہیں. حضرات ذرا غور کرے آجے کوٹ سوندہ والو, اردا گرد دے روشن ضمیرو, اللہ سونے تیرے محبوب دا باپ نبی پاک دے دنیا میں چون تو پہلو ہی تر گیا. 6 سال دے ہوئے ماں بھی جدائیاں دے گئی اور دفاع کرنے والا چاچا بھی دنیا تو رخصت ہو گیا, دادا بھی اللہ نو پیارا ہو گیا, اور بچی برادری ان جی جان دی دشمن بن چکی ہے. اللہ اکیلا تیرا حبیب تنے تنہا اتنا بڑا مشن کیویں پورا کرے گا. حضرات کیفیت پتہ کی ہے, مولا شمشام دا قلم تڑپیا, آیا جگ تے سب تو عظیم نبی, آیا جگ تے سب تو عظیم نبی, جدوں جمعہ تے جمعہ یتیم نبی, جدو جمعہ تے جمعہ یتیم نبی, موئی ماں تے چاچا تے دادا بھی, موئی ماں تے چاچا تے دادا بھی, آسا رہ گئیاں رب قدیر دیاں, آسا رہ گئیاں رب قدیر دیاں, شمشام
تو آ کے سن سجنا آ اہلِ حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں اور تڑپ جاؤ کوٹ والو جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چن نو چیر دیاں جنہوں سمجھ آئیے ڈنڈی نہ مارو سبحان اللہ سنا دیو پاک پیغمبر علیہ السلام میں قربان جاواں بابا جی دی ایک گل اور سنا دیا مولانا شمسام رحمت اللہ علیہ کہیں دے نے حضرات ذرا غور کرے آجے مولانا معاویہ صاحب اپنے ساڑھے بزرگاں دے شیر بہتے شیر اپنے آدھے پڑھیا کرو سانو اپنے آدھی گلائیں اللہ پاک دی رحمت نہ جنہاں نے قرآن و حدیث دے ترجمے کیتے اور انداز بھی اپنا ہی ہونا چاہیے دے حضرات ذرا غور کرے آجے دل لگا کے مولانا کہیں دے نے نبی موسیٰ علیہ السلام نے پتھر دے سوٹا ماریا پتھر دے ٹکڑے ہو گئے وچوں پانی نکلے اللہ دے نبی موسیٰ دا موجزہ اسی مننے ٹھیک ہے قرآن وچ موجود ہے نبی دا موجزہ فن فجرت من حسنتا عشرات عینا 12 چشمے جاری ہو گئے حضرات غور کرے آجے پر بابا جی سمسام کہیں دینے اس تو بڑی عظمت میں سناواں اوے وجہ سوٹا تعجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا پتھراں وچوں پانی نت چلدا پنجاں انگلاں چوں نکلیاں 5 نہراں پنجاں انگلاں چوں نکلیاں 5 نہراں اے انگلیاں ساڈے پیر دیاں میں قربان جاواں نبی پاک علیہ السلام تنے تنہا باپ پہلو ہی دنیا تو جا چکے نے ماں بھی چھوڑ گئی دادا بھی رخصت ہوئے چچا بھی دنیا تو رحلت کر گئے پاک پیغمبر دی برادری ان جی جام دی دشمن بن چکی ہے ان گھر سنو جڑی گھر سنان واسطے میں قرآن دائے مقام توڑے سامنے رکھے ہے مالک کائنات نو پوچھے آتے جا سکتا ہے اللہ اتنا بڑا مشن اسلام نو پوری دنیا تے پھیلانے اسلام نو صرف پھیلانا نہیں سارے دینہ دے اتے غالب کرنا ہے ہر دین دے اتے اسلام دا غلبہ کرنا ہے اللہ اتنا بڑا مشن اکیلا تیرا حبیب اس مشن نو کمیں پورا کرے گا خالق کائنات فرمان دینے اس سوال دا جواب اگلی آیت دے اندر موجود سورہ فتح آخری تو پہلی آیت سنی ہے اور اگلی آیت وچ اللہ کہیں دینے کلا کدوئیں تُسی ویندے ہو میرا سونا نبی کلائے ہے میں رب کہنا سنو نال کون محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآذرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرتا واجرا عظیما کہو سبحان اللہ پڑھ چھڑو چاکا کادا جے سارے مل کے پڑھو سبحان اللہ جے قرآن پاک اتے بھی راضی نہیں ہونا مالک کائنات دا قرآن تو انو لگتا ہے میرا نبی کلائے آجی میرے کاننے کی دس دے کی کہنے
حضرات لمے چکر چ نہ پو، توجہ میرے وال، مینوں گل کر لین دیو. تسی سمجھدے ہو کلا ہے آمنہ دا لال اکیلا، پر میں رب کہہ رہا کلا کدوں ہے؟ اللہ نال کون ہے؟ فرمایا والذین معہو، جڑے نال دے نے اللہ کیڑے؟ فرمایا اشداء علی الکفار، جڑے کفر واسطے ننگی تلوار نے، کافراں واسطے بڑے گرم، آپس دے اندر کی نے رحماء بینہم، رحماء بینہم، آپس دے اندر بڑے نرم، آپس دے اندر جنہ دے دل بڑے ایک دوسرے واسطے نرم نے، آپس ویچ پھلاں دی بہار نے، دشمن واسطے ننگی تلوار نے، آپس دے اندر گلو گلزار نے، اے سارے نبی پاک دے یار نے. میں قربان جاواں، فرمایا اے انہاں دی عظمت، انہاں دی شاناں، تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، فرمایا تو رکوعاں چ نظر آؤں گے، اکثر سجدیاں وچ نظر آؤں گے. نبی پاک علیہ السلام دی جماعت اللہ کہندے نے کلا کدوں ہے؟ جڑی فوج ظفر موج میں کملی والے نو عطا کر دتی، ایہو جے فوجی، ایہو جے سپاہی، ایہو جے جان نثار، ایہو جے وفادار میں کائنات دے اندر کسے نبی نو بھی عطا نہیں کیتے، جیہو جے مخلص ساتھی میں کملی والے نو عطا کر دیتے. اور چار نشانیاں صحابہ دیاں، چار بڑیاں خوبیاں، چار عظمتاں بیان کیتیاں. پہلی کی ہے والذین معہو، ہر حال دے اندر محبوب دے نال. دوسری خوبی کی ہے اشداء علی الکفار، کافراں واسطے بڑے سخت. تیسری خوبی کی ہے رحماء بینہم، آپس دے اندر بڑے نرم. چوتھی خوبی کی ہے تراہم رکعا سجدا. سبحان اللہ. چار خوبیاں نبی پاک دی جماعت دیاں. تے علماء کرام مینوں پتہ کی لگدا ہے، بھائی رضوان برکت مینوں پتہ کی لگدا ہے، ایتھے زمین تے نمبر لگدے پتہ جے نا، بھنگ دا دورہ ملنگ دے سامنے پیا ہے، اے وچ گھوٹا پھیردا اے پیا، بھنگ کوٹ کے پیالہ بھر کے بھنگ دا پیالہ پی کے کہندا ہے دمادم مست کلندر علی دا پہلا نمبر. میں کہنا اللہ سونیا زمین تے نمبر لگ دینے پہ نبی پاک دی خلافت دے، پاک پیغمبر دی جانشینی دے، آمینہ دے لال تو بعد امارت دے نمبر لگ دینے پہ زمین تے. اللہ تو کوئی نمبر نہیں لایا، اللہ تمہیں تے کوئی نمبر لایا کہ نہیں لایا؟ اللہ کہندے نے کیوں نہیں لایا؟ سورہ فتح آخری آیت رب کائنات دا قرآن پڑھو نا، آخری آیت نمبر لگے کدے تو بعد محمد الرسول اللہ صلی اللہ ٹلیاں نہیں پینا صلی اللہ علیہ وآلہ وسلم. کون میرا سونا محبوب پاک پیغمبر علیہ السلام دا ذکر خیر ہونا، نبی پاک دا نام ہونا. حضرت شیخ القرآن خطیب پاکستان رحمت اللہ علیہ میرے دادا جان نے تڑپ جانا. کون میرا سونا نبی؟ او حامد و محمد صلی اللہ. سنا دیا سنائی جاواں، تسی بھی سناؤ اور سناؤ. کیوں جی کری صاحب اللہ صاحب ایک اور سناؤ. میں آنا اور سناؤ. بندے آدھے نے سبحان اللہ. حضرات را غور کرے آدھے ہوا حامد و محمد ہوا ماجد و ممجد ہوا مرشد ہوا ارشد ہوا امجد ہوا احمد ہوا افصح بمقالہ ہوا اکمل بنوالہ ہوا اعظم بجلالہ ہوا افقد بمثالہ ہوا افقد بے مثال ہی. وہ قسیم بھی، وہ جسیم بھی، وہ نسیم بھی، وہ وسیم بھی، وہ خلیل بھی، وہ کلیم بھی، وہ رؤوف بھی، وہ رحیم بھی، وہ بشیر بھی، وہ نذیر بھی، وہ آپ اپنی نظیر بھی، وہ زمین پہ شاہ امیر بھی، وہ فلک پہ عرش مسیر بھی. انہیں خود بولا کہ خدا ملا، انہیں خود بولا کہ خدا
عہدہ ملا انہیں مرتبہ یہ بڑا ملا انہیں کیا دیا انہیں کیا ملا جو دیا دیا جو ملا ملا صلو علیہ وآلہ میں قربان جاواں او میرا سونا محبوب جناب محمد صلی اللہ حضرات میں جڑی بات عرض کر رہے ہیں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ میرے وقت ادھر دھیان جا کے اللہ دا سونا رسول اللہ سونے تیرے رسول اے ہن سورہ فتح دی آخری آیت شروع ہو گئی محمد الرسول اللہ اللہ دا رسول محمد اللہ سونے تیرے رسول تو بعد پہلا نمبر کی دے ہن نمبر لگن لگے میں دسے ہے نا نمبر زمین تے بھی لگ دینے پہ ہن نمبر عرش تو لگن لگے قرآن پاک دے اندر نمبر اللہ پہلا نمبر کی دے فرمایا اگاں پہلی صفت پڑھ لو والذین معہو پہلا نمبر اودائے رسول تو بعد خلافت دے اندر امامت دے اندر جانشینی دے اندر امارت دے اندر پہلا نمبر اودائے جڑا ہر ویلے نالے والذین معہو جڑا ہر ویلے نالے میں قربان جاواں سفر دے اندر نال حضر وچ نال بچپن وچ نال لڑکپن وچ نال جوانی وچ نال ماراں وچ نال تنگیاں وچ نال جنگاں وچ نال سفر وچ نال حضر وچ نال اج قبر وچ بھی نال کل حشر وچ بھی نال ہی آئے گا پہلا نمبر ہوتا ہے جڑا ہر ویلے نال ہے اللہ دوجا نمبر کی ہے فرمایا دوجی صفت پڑھ لو سورہ فتح دی آخری آیت چل دی ہے پئی اگلی صفت پڑھو اشداء علی الکفار جڑا کفر واسطے ننگی تلوار میرے نبی دا عمر جرار اللہ تیسرا نمبر کی دے آواز ہوندی ہے تیسری صفت پڑھ لو او کی ہے رحماء بینہم جدا دل بڑا نرم ہے جڑا بڑا رحیم القلب ہے جڑا بڑا ہی رقیق القلب ہے حضرات سیدنا امیر معاویہ دا پیغام آیا عثمان جی مدینے تہاڈا گھیرا تنگ کر دیتا گیا ہے حالات بڑے خراب نے حکم کرو میں شام تو فوجا بھیج دیاں اللہ نے شام نو پھر او دن دکھا دیتے اللہ نے شام نو کل 8 دسمبر گزرے آج 9 ہے کل شام نو اللہ نے رات 24 سال دے ظلم و بربریت تو بعد اللہ نے فتح عطا کی تھی اور اللہ دی رحمت دے نال شام دے وچوں نبی پاک علیہ السلام دیاں بشارتاں اللہ نے پوریاں کرنیاں نے شام وچوں مدینے وال ٹھنڈیاں ہواواں اللہ نے چلانیاں نے شام دے وچوں روضہ رسول تک خوشبوواں جانیاں نے میرے پاک پیغمبر دی زبان چوں نکلے الفاظ پورے ہو رہے نے اللہ نے شام نو فتح عطا کی تھی اور جناب کمتی رفض نو روافظ دے کمتے جراثیم نو اللہ نے شام تو پاک نکال کے شام نو اسکندگی تو پاک کر دیتا ہے اور ملک شام دے اندر اللہ نے مکمل صبح کر چھٹی ہے اور وہ دن دور نہیں اے روشنی پھیل دی فلسطین نو بھی چمکا چھٹے گی انشاءاللہ جہاد دے نال اسلام دا غلبہ اور اسلام دا بول بالا پوری دنیا تے ہو کے رہے گا کہو انشاءاللہ جڑی اس تو پہلی آیت پڑھی ہے نا او دے چلا دا وعدہ ہے لیظہرہ علی الدین اسلام نو ہر دین تے غالب کیتا جائے گا امیر شام جناب امیر معاویہ رضی اللہ عنہ کہتے ہیں عثمان جی تواڈی دفاع واسطے تواڈی جان بچان واسطے فوج نہ کلا دیاں مدینے باغیاں تے خارجیاں نے تواڈا گھیرا تنگ کر لیا ہے حضرت عثمان کہندے نے امیر معاویہ تواڈی محبت دا تے ہمدردی دا بہت شکریہ لیکن میں اپنی وجہ تو اپنی جان بچان واسطے محبوب تے مدینے وچ خون بہا نہیں چاہتا میں نہیں چاہتا میری جان دے تحفظ دی خاطر کملی والے دے مدینے دے اندر مسلمانہ دا خون نکلے میرا جو بھی اللہ دی طرفوں قضائے پوری ہو کے رہے گی حضرات جدا دل ایڈا نرم ہونے صفت کنویں ہے
تیسری نمبر تیسرا لگ گیا جدا دل بڑا نرم ہے او دا نمبر تیسرا ہے. اللہ چوتھا نمبر کی دا فرمایا چوتھی صفت پڑھ لو تراہم رکعن سجدن یبتغون فضلا من اللہ ورضوانا. فرمایا جڑا بہتے رکوع کردہ نظر آئے گا بہتے سجدیاں وچ نظر آئے گا اے کون ہے؟ اللہ دا بڑا اچا ولی ہے میرے نبی دا ویر سونا علی ہے رضی اللہ تعالیٰ عنہ. اللہ پاک نے نمبر لگا دیتے ایسے چمکائے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ مولانا محمد حسین شیخوپوری میرے بزرگاں دا قلم تڑپیا. نبی پاک دی جماعت تجلا چہرے آتے فاغسلودا تجلا چہرے آتے فاغسلودا تجلوہ نور سیماہم وجودا اجالا لا الہ اللہ ہودا تے شولا ورکعوتے وسجدودا زبات ذکر شیرین فقرعودا وظیفہ وذکروتے وشکرودا ہتھاں وچ فیض حتیٰ تنفقودا جسم وچ زور پرے آئی جاہدودا اکھاں وچ نیر پھالی اب کودی جودا پروسا صرف ایک لا تک نہ تودا. پاک پیغمبر دی پاک جماعت میں قربان جاواں انہاں بشارتاں دے اندر انہاں صفتاں دے اندر انہاں خوبیاں دے اندر صحابہ بھی شامل اہل بیت اطہار بھی شامل آل رسول بھی شامل ازواج مطہرات بھی شامل اور انہاں دیاں آپس دے اندر محبتاں دیاں کیڑیاں داستاناں سناواں انہاں دے پیار دے کیڑے قصے سناواں. رب کائنات نے انج پیار پا دیتا انج محبتاں پا دیتیاں سارے طبقیاں دیاں آپس دے اندر رحماء بینہم آپس دے اندر محبت کرنے والے لوکی کہندے نے جنگا ہوئیاں قرآن کہندہ ہے رحماء بینہم تاریخ کہندی ہے جنگ جمل جنگ صفین ہوئی جنگ نامد ہوئی حضرات قرآن کہندہ نہیں رحماء بینہم. اگر کوئی بندہ انہاں جنگاں دا انکار کرے یا اگر کوئی بندہ واقع کربلا دا انکار کر دوے پیدا کرن والی ذات دی قسم ہے کائنات دا کوئی مفتی انہوں کافر نہیں کہہ سکدا. ایک تاریخی واقعہ دا انکار ہے اگرچہ اسناد دے نال موجود ہے لیکن واقعہ دے اندر جو ہویا سارا جھوٹ دا پلندہ جو کچھ جناب بیان کیتا جاندا ہے ہر بندہ انج بیان کردا ہے جویں لاگے ہی کھلوتا سی ہر بندہ انج منظر کشی کردا ہے جویں اے وی اوتھوں ہی بھجیا ہے فرار ہویا ہے اوتھوں دا باغی تے غدار ہے اے جناب منظر کشی کردا ہے پیا واقعہ کربلا دی. اگر کوئی بندہ تاریخ دی اس الجھن دا انکار کرے الجھن والے واقعہ دا انکار کرے کائنات دا کوئی عالم کوئی مفتی کوئی محدث محقق مفسر کوئی خطیب ادیب اس بندے تے کفر دا فتویٰ نہیں لا سکتا. لیکن جڑا بندہ قرآن دے دو لفظاں دا انکار کرے رحماء بینہم مسلمان دا بچہ بھی اٹھ کے کہے گا قرآن دے دو لفظ تے بڑی گل ہے ایک حرف دا منکر بھی پکا کافر قرآن دا منکر کافر تاریخ دے منکر نو کوئی کافر کہہ سکتا. کربلا دے اندر جو ہویا ہے او دے نال دل آج بھی امت دے مغموم نے آج بھی دلان دے اندر صدمے اور آل رسول دی محبت پاک پیغمبر دے پھلاں نو جویں کچھ لیا گیا جویں مسلیا گیا آج بھی اودا درد امت دے سینے اندر موجود ہے. محبوب کائنات علیہ السلام بھی جناب اپنے صحابہ نو غم زدہ نظر آئے نبی پاک علیہ السلام بھی تے بھی یہ دے اثرات ہوئے دنیا تو چلے جان تو بعد بھی اللہ دے رسول غمگین نظر آئے خواب دے اندر عزیزان گرامی امت نو بھی غم ہے اس واقعہ دا. لیکن جو منظر کشی کیتی گئی جنہوں دل کیتا مجرم بنا دیتا گیا جنہوں دل کیتا جناب محب بنا دیتا گیا. ایسے ہی کربلا دے اندر امام حسین دی زوجہ محترمہ جنہ دا نام شہر بانو
شہربانوں دا کوئی عطا پتا، کوئی قصہ، کوئی داستان کربلا تو بعد نہیں ملے گی. کیوں؟ ایران دے بادشاہ دی بیٹی سی، ایران تو لے آندی گئی، اور صرف شہربانوں نہیں آئی، بادشاہ دیاں 3 بیٹیاں آئیاں حضرات، بعد نے 2 کیا، بعد نے 3. جناب حضرت علی دے بیٹے حسین نو شہربانوں ملی. ایک بادشاہ دی بیٹی یزدگردی ایران دے بادشاہ دی، ایک بیٹی جناب عمر دے بیٹے سالم نو ملی، ایک بیٹی جناب صدیق دے بیٹے جناب صدیق دے پوتے قاسم نو ملی. حضرات اے بادشاہ دیاں بیٹیاں تقسیم کیتیاں گئیاں، بڑے بڑے غلام، بڑیاں لونڈیاں، جننے وزیر اور بڑے تخریبی ذہن رکھن والے بندے سن وہ آئے جنگی قیدی بن کے، صحابہ دے غلام بن گئے، اندروں اندر ہی چالاں چل دے رہے، کیونکہ پیچھے تے حکومتاں کر کے آئے سن نا، بڑیاں بڑیاں وزارتاں نبھا کے آئے، بڑے چالاک تے شاطر تے ہوشیار ایرانی جڑے جناب صحابہ دے غلام بنے. اس تو بعد شہربانوں اپنی بیٹی انہوں لے کے گئے. میں نہ شہربانوں تے شک کرنا، نہ او دے ایمان تے شک کرنا، نہ او دے کردار تے شک کرنا. پاک حسین دے پاک بستر تے اللہ نے ناپاک عورت نو کیویں گوارا کرنا سی. او پاک عورت ہے، او دے بطن دے وچوں پیدا ہون والا امام علی ہے، علی بن حسین ہے، جنہوں لوگ امام زین العابدین بھی کیا جاندہ ہے، جنہاں دا نام علی بن حسین ہے. اور جس عورت دے بطن چو پیدا ہوئے، میں اس عورت تے شک نہیں کردہ، لیکن کربلا تو بعد او دا ذکر تے کوئی دکھائے. حضرات کئی داستانہ کئی پاسے انو جاندیاں نے جنہاں دا نام لیا گیا کہ جناب فلاں قاتل ہے، وقت دا حکمران قاتل ہے، براہ راست ملوث کیتا گیا. میں کسی دا دفاع کرنے نہیں آیا. آل رسول دی محبت میرا ایمان ہے، آل رسول دی محبت میرے واسطے لازم و ملزوم ہے. نواسیاں دی محبت کملی والے دی سنت ہے، نبی پاک دی دعا ہے. اللہم انی احبہما، اللہ حسن تے حسین نہیں، میں انہاں دوواں نال بڑی محبت کرنا. فاحبہما، تم ہی انہاں نال محبت کر. واحب من یحبہما، اور جیڑا جیڑا قیامت تک انہاں دوواں نال محبت کرے اللہ تو او دے نال بھی محبت فرما دے. انہاں دی محبت میرا ایمان. لیکن اگر کوئی کہے فلاں حکمران، فلاں وزیر، فلاں جناب شخص نامزد قاتل ہے جڑا موقع تے موجود نہیں، میں کہنا میں او دے اتے بحث نہیں کردا، لیکن میرا نظریہ اور میری جماعت دا موقف ہے وے جیڑا جیڑا بندہ بڑا چھوٹا نیک بد، جیڑا جیڑا بندہ قتل حسین دے اندر ملوث ہویا، قتل حسین دا جنہیں حکم دیتا، قتل حسین تے جڑا خوش ہویا، قیامت تک کو دے ہوتے اللہ دیاں لانتاں برسن. پیچھا رہ گیا کوئی؟ جیڑا جیڑا ملوث یا جنہیں حکم دیتا یا جڑا خوش ہویا، قیامت تک کو دیتے اللہ دیاں لانتاں برسن. آمین کہہ دیو. آل رسول دی محبت میرا ایمان ہے، میری محبت ہے. لیکن ایک پاسا بیان کر کے نعوذ باللہ صحابہ دی نفرت بیان کیتی جائے، ایک اللہ نو پسے پشت کمیں سٹیا جائے گا. حضرت امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دورے تے امام حسین دا بچپنے اجے لڑک پنے ابتدا ہے، جوانی چڑھ دینے پئے. کئی دنہ بعد ملے پتر حسین، یار کنے دنہ بعد ملے ہو، کتھے رہندے ہو، کدی آئے نہیں؟ کہنے لگے چچا عمر ایک دن میں تواڈی ملاقات واسطے آیا تے تواڈا بیٹا عبداللہ دروازے دے باہر کھڑا سی. عبداللہ نے کہا کہ میرے ابا نے بابا عمر نے روکے ہے کہ پتر تم ہی اندر نہیں آنا، میں خصوصی میٹنگ کر رہے ہیں. امیر شام آئیں انہاں دے نال مجلس دے اندر محب نے خصوصی مجلس ہو رہی ہے، مینوں بھی اندر جان دی اجازت نہیں. تے چچا عمر میں سوچیا کہ جے امیر المومنین دا اپنا پتر باہر ہے، حسین کے میں اندر جا سکتا ہے. میں انہاں قدمہ تے واپس آ گیا. امیر المومنین عمر کہنے لگے حسین تسی واپس کیوں آئے، تسا اجازت کیوں منگی، تسی اندر آ جاندے. جڑا باہر کھلوتا سی او عمر دا پتر سی. حسین تو بغیر اجازت تو اندر آ جاندا، تو محمد دا پتر ہے صلی اللہ.
علیہ وآلہ وسلم انہوں نے گلاں دسیاں ہی نہیں۔ ایک دن جناب صدیق اکبر کہن لگے پتر حسین میں تھلے بینا سونیا میرے موڈیاں تے چڑھ جا۔ کہن لگے چچا میں کڑا نکا جیا بچہ ہوں، میں کڑا بال میں تے جوانی چڑھنا پیا، میں تواڈے موڈیاں تے کیوں چڑھا؟ کہن لگے پاویں تو بڑا ہو گئے پر میں ویکھیا ہے آمنہ دے لال دے کندیاں تے حسین تینوں سواری کر دیاں۔ نبی پاک دیاں ساریاں سنتاں تے عمل کر لے ہے پر ایک سنت رہ گئی حسین نو موڈیاں تے بٹھان والی۔ حسین میں تھلے بینا میرے موڈیاں تے سوار ہو جا، میں حسین نو موڈیاں تے بٹھان والی سنت بھی پوری کر جاوا۔ اس محبت نو تے دسے آئی نہیں، اس تعلق نو تے دسے آئی نہیں۔ ادھر حسین جوان ہو گئے، ادھر جناب ایران فتح ہو گیا۔ امیر المومنین عمر بن خطاب دا دور ہے، بڑا سونا آیا۔ سونا صحابہ کہندے نے لٹھاں سونے دیاں، جویں پتھراں دے ٹکڑے نہیں ہوندے سلاں، وڈیاں وڈیاں سلاں تے لٹھاں سونے دیاں۔ کہندے نے جدوں مدینے لیاندا تے گینتیاں مار مار کے سونا توڑیا۔ جدوں پایا تخت ایران فتح کیتا، سونا سرا تے چکیا صحابہ نے مدینے، اللہ نے انج بارہ لائیاں، غلام آئے لونڈیاں آئیاں تقسیم کیتیاں جا رہی ہیں مجاہدین دے اندر، صحابہ کرام دے اندر۔ ہون یہ تے انہاں نو مال غنیمت ملدا ہے جڑے ایران دا مارکا لڑ کے آئے نے، تے ایک آ گئی خوبصورت دوشیزہ نوجوان لڑکی، فرمایا کون ہے؟ امیر المومنین ایران دے بادشاہ دی بیٹی جنگی قیدن بن کے آئی۔ فرمایا شہزادی؟ جی شہزادی۔ تے فرمایا یہ ہن ونڈیاں جا رہیاں نے لونڈیاں، فرمایا شہزادی آئی ہے تے شہزادے نو بلاؤ۔ امیر المومنین عمر جی شہزادہ کون ہے؟ فرمایا علی دے پتر حسین نو بلاؤ رضی اللہ تعالی۔ صحابہ اور اہل بیت رحماء بینہم، انہاں دا آپس دے اندر پیار، ایک اللہ تو انہوں کسے دسیاں ہی نہیں، جے دسیاں نے تساں آگاں پچھائیاں ہی نہیں، ان پلے بن کے لے جانا۔ شہزادے نو بلاؤ، شہزادہ آیا۔ امیر المومنین کہنے لگے حسین بادشاہ دی بیٹی شہزادی شہزادیہ تینوں دیتی جا رہی۔ حضرات اس جوڑے نو جوڑن والے دا نام عمر بن خطاب، اس لڑکی دا نام شہربانو اور اس جوان دا نام حسین ابن علی ہے۔ شہزادی شہزادے نو دے دیتی گئی۔ اور اگلی گل سنو، انہاں دے بطن دے وچوں اللہ نے امام زین العابدین نو پیدا کیتا۔ حضرات جدے تو بعد 12 امامہ دا سلسلہ جدی نسل اولاد وچوں مکمل ہوندا ہے، جدے بیٹے دا نام امام باقر ہے، امام باقر دے بیٹے دا نام امام جعفر صادق ہے۔ انہاں دی لڑی چلی، امام تقی، امام نقی، امام عسکری اور جناب امام انہاں دی نسل دے وچوں تمام امام آئے۔ امام علی رضا انہاں دی نسل دے وچوں آئے اور 12ویں امام نو انہاں دی نسل وال منسوب کیتا گیا، جس زین العابدین دی نسل دے وچوں سلسلہ امامت جاری ہویا۔ اس زین العابدین دی اماں شہربانو اور اس زین العابدین دے ابا جان حسین ابن علی، انہاں دوواں نو جوڑن والے دا نام عمر بن خطاب رضی اللہ تعالی۔ عمر نے جڑا جوڑا جوڑیا او دے وچوں امام پیدا ہوئے۔ امام نو منیا جا رہا ہے، جوڑن والے تے نعوذ باللہ تبرہ کیتا جا رہا ہے۔ پھر ایڈے احسان مند نے، ایڈے احسان دی قدر کرن والے نے، پہلو مولا علی، پھر امام حسن، پھر امام حسین، ایڈے قدردان نے نبی پاک دے بھی تے نبی دیاں سونیاں یاراں دے بھی۔ جناب علی نو اللہ نے پتر عطا کیتا، پہلے دا نام رکھیا نبی پاک علیہ السلام آئے علی مبارک، فاطمہ بیٹی مبارک، اللہ نے پتر دیتا ہے، نام کی رکھیا جناب علی کہنے نے اللہ دے رسول میں دا نام رکھیا حرب۔ حرب حرب دا معنی لڑاکا، جنگجو، ہاں جی جنگجو، لڑاکا۔ فرمایا نہیں علی اے دا نام حرب نہیں، اے دا نام حسن ہے رضی اللہ تعالی۔ نبی پاک علیہ السلام نے کھجور منہ چبا کے گڑتی
سرکار نے گٹی امام حسن نو دتی، اللہ نے لال پھر عطا کیتا، نبی پاک آئے، علی تے فاطمہ مبارک نام کی رکھے ہے، اللہ دے حبیب نام حرب رکھے ہے، علی جنگجو، علی میدانہ دا شیر، علی جہاد دا شاہ سوار، علی لڑاکا، کفار دے مقابلے تے ٹٹ جان والا علی، پتر دا نام پھر حرب، جنگجو تے لڑاکا رکھ دیتا، فرمایا نہیں علی یہ دا نام حسین ہے رضی اللہ تعالی۔ اللہ نے پھر پتر عطا کیتا، نام محسن رکھیا، نبی پاک علیہ السلام دنیا تو تشریف لے گئے، ہن اللہ دے رسول نام رکھن نہیں آن گے، جڑا عرب نام نبی پاک نے ناپسند کیتا مولا علی نے نہیں رکھیا، اللہ نے پھر پتر عطا کیتا، علی نے پتر دا نام ابو بکر رکھیا ہے، اللہ نے پھر پتر عطا کیتا، علی نے پتر دا نام عمر رکھیا ہے، اللہ نے پھر پتر عطا کیتا، علی نے پتر دا نام عثمان رکھیا ہے۔ 10 کتب شیعہ، 10 بڑیاں کتاباں دے اندر علی دے پتران دے نام ابو بکر، عمر، عثمان، اور حوالے جمع کیتے حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ نے اپنی کتاب دے اندر حضرات 10 کتاباں دے حوالے دے کے آندے نے، علی نے بھی نام ہی رکھے، حسین دی واری آئی، حسین نو اللہ نے پتر عطا کیتے، امام حسین نے ایک پتر دا نام ابو بکر رکھیا، ایک دا نام عمر رکھیا۔ حضرات جی اونے کیا نا، اونے او جڑا کربلا چ نال ہی سی اوتھے کھلوتا سی نا، کربلا چ جڑا لاگے کھلوتا سی، اونے آ کے جدوں واقعہ سنایا، اونے کہا علی اکبر کٹ گئے، علی اصغر کٹ گئے، تے میرے سٹیج دے چند خطبہ انہاں نے بھی اودی زبان چ سن کے علی اکبر تے علی اصغر ہی کیا، جبکہ انہاں دا اصل نام ابو بکر تے عمر ہے، اونے تے لکانا سی، اے بھی نکما تے جاہل نکلیا، اہل حدیث تے سٹیج تے آ کے اینو بھی علی اکبر تے علی اصغر تو اگاں گل سمجھ ہی نہ آئی، اونے ابو بکر عمر نو چھپایا۔ آج اللہ دی رحمت دے نال صحابہ دا غلام جناب حسین دے بیٹے ابو بکر تے عمر دا ذکر کرنا آگے ہے، جناب حسین دے پرہا جڑے کربلا دے اندر حسین تو پہلو شہید ہوئے، حسین دے ویر جڑے کربلا چے شہید ہوئے، جناب حسین تو پہلو کون؟ وفاواں والے ابو بکر، عمر، عثمان۔ کربلا دے شہداء دے نام کٹو، کربلا دے 72 شہیداں دے نام نکالو، نبی پاک علیہ السلام دے نواسے تے مولا علی دے پتر ابو بکر عمر عثمان ملن گے، علی دے لال، علی دے سارے پتر میرے سر دا تاج نے۔ حضرات اسی سارے دی محبت دا پرچار کرنا ہے، صحابہ دی اہل بیت دے نال محبت، جناب زین العابدین دے بیٹے امام محمد الباقر، امام باقر جنہ دی بیوی دا نام ہے ام فروا، امام باقر دی بیوی دا نام کی ہے؟ اس جوڑے دے پتر دا نام ہے امام جعفر صادق، امام جعفر دی امی دا نام ام فروا، ام فروا دے والد دا نام سالم قاسم، اور قاسم دے والد دا نام عبد الرحمن ہے، اور عبد الرحمن دے والد دا نام ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی عنہ۔ سیدنا ابو بکر صدیق دی پڑپوتی تے ادھر مولا علی دا پڑپوتا، اور کوئی دشمناں دے نال رشتہ داریاں کردا ہے، ایتھے تے مولا عبد الجبار صاحب سکے بھراواں دی لڑائی ہو جائے نا، سکے بہناں دیاں بھراواں نال لڑائیاں ہو جان، سکے خونی رشتہ دار آپس وچ رشتے نہیں کردے، لوگ کہندے نے صحابہ لڑدے رہے، صحابہ دی اہل بیت نال دشمنی ہے، میں کہنا ام فروا جویں امام باقر دے پردادا دا نام علی المرتضی، ام فروا دے پردانا دا نام ابو بکر صدیق ہے۔ اس جوڑے نو اللہ نے امام جعفر صادق عطا کیتا۔ حضرات ایک اللہ لوکاں نو دسیاں ہی نہیں گئیاں، کیوں جی؟ توجہ ہے جی؟ تساں ہر گھر نو سننا ہوندا ہے، ساڈی بھی گل سن لو، کیوں جی؟ ساؤنڈ والے ہر انہاں قوالیاں تے بھی جانا ہے، کیوں جی؟ کوشش کریا کرو جڑا مائک ادھر لگے قرآن والیاں والنا لایا کرو، اللہ تانوں بہتے محک عطا کرے۔ حضرات ادھر توجہ میرے وال، تہاڈا ساؤنڈ بہترین ہے، اللہ پاک میرے ویر نو ہور برکت عطا فرمائے۔ رشتہ داریاں
ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ। ਔਰ ਮੈਂ ਤੇ ਬਹੁਤ ਅੱਗੇ ਚਲਿਆ ਗਿਆ ਨਾ, ਹੁਣ ਗੱਲ ਮੁੱਢ ਦੀ ਨਾ ਕਰਾਂ, ਥੋੜੀ ਮੁੱਢ ਦੀ ਗੱਲ। ਹਜ਼ਰਾਤ ਰਿਸ਼ਤੇ ਜੁੜਨ ਲੱਗੇ। ਇਮਾਮ ਜਾਫਰ ਸਾਦਕ ਰਹਿਮਹੁल्लाह, इमाम बाकर रहमहुल्लाह से हुणे इत्थे बैठा हवाला भी खंडिया सा। इमाम बाकर रहमतुल्लाह अलैह से पूछा गया, हजरत जी एक मसला तो बताएं। फरमान लगे जी अगर कोई औरत बेवा हो जाए, तवज्जो है जी, बेवा होने तो बाद औरत वास्ते इद्दत दे अय्याम, इद्दत गुजारना अपने खामद दे घर विच लाजमी है या खामद दे घर तो इलावा किसी होर जगह ते भी जाके औरत अपनी इद्दत गुजार सकती है? मसला पूछा जा रहा है इमाम बाकर। क्या औरत किसी दूसरी जगह पे इद्दत गुजार सकती है? इमाम साहब फरमान लगे जी हाँ, जी हाँ। औरत अगर महसूस करे खामद के घर में खामद के बाद उसको संभालने वाला कोई नहीं, यानी खामद दे भरा ने ते दरानियां जठानियां कहंदे ने, दरानियां जठानियां ने, सस ससुर भी नहीं, और ऐसे हालात ने कि औरत इत्थे अपने आप नू तनहा बंद कमरे च बंद महसूस करेगी। अगर उदी वालिदा जिंदा है या ओदा कोई ओदी भैन ओदा भरा ओनू संभालण वास्ते वो कबूल करदा ओनू, ते ओ अपने खामद दे घर तो इलावा किसी दूसरी जगह ते भी अपने जेड़े महरम रिश्तेदार ने उथे इद्दत गुजार सकती है। कहने लगे हजरत जी इसकी दलील दीजिए, दलील क्या है दलील? तो इमाम फरमान लगे इसकी दलील ये है कि जब अमीरुल मोमिनीन, अमीरुल किताबा मैं पता किदियां दसन लगा, किताबा ओदियां जेड़ा नाउज़ बिल्लाह सैयदा फातिमा दे हक दा गासिब दसदा है, जेड़ा कहंदा उमर ने फातिमा को मार के जमीन पे गिराया, फातिमा का दरवाजा तोड़ा, सैयदा के घर को आग लगा दी, इस वजह से फातिमा दुनिया से रुखसत हुई, फातिमा को शहीद किया गया, और नाउज़ बिल्लाह उमर फातिमा के कातिल हैं। हजरात ओदियां किताबा अमीरुल मोमिनीन उमर जब शहीद हुए, इमाम दलील दे रहे हैं, जब शहीद हुए तो इमाम अली अपनी बेटी उम्मे कुलसूम रज़ी अल्लाह ताला अन्हा, हजरत अली अपनी बेटी उम्मे कुलसूम के घर गए जो उमर की बेवा थी। लो किदी बेटी? हजरत अली दी, ते बीवी किदी? हजरत उमर दी। किताबां दे हवाले देन लगा, सुनिया जे ते गिनिया जे ते साबित करके ते सफे विखा के उठांगा। मैं तस्वीरां लेके आया सफियां दी और किताबां दी, जिन्हों चाहिए हुण असल किताबां कट के सवेरे विखा देंगे इंशाअल्लाह। मौला अली की बेटी उम्मे कुलसूम जो उमर के कत्ल के मौका पे बेवा हुई, हजरत उमर की बीवी मौला अली की बेटी, जिसके बतन से उमर का बेटा जैद भी पैदा हुआ। जैद बिन उमर मौला अली दा नवासा, उमर दा पुत्र जैद भी पैदा हुआ। मौला अली ने उम्मे कुलसूम से जाके कहा, उम्मे कुलसूम अब उमर दुनिया में नहीं रहे, तुझे संभालने वाला इस घर में और कोई नहीं, तो मैं चाहता हूं कि तू अपनी इद्दत के अय्याम अपने बाप अली के घर में गुजार। बेटी का हाथ पकड़ा और अपने घर में ले गए। हज़रात ये सहाबा दी मोहब्बत है। और गल सुनो, गल मैं तर्जमे देना शेर पढ़ के सुनान लगा। ऐसा प्यार रब्बे कायनात ने चमका दिता। ये जेड़े नबी पाक दे चार यार ने ना, चार अल्लाह ने सारे ही चमकाए, पर सारियां चो जेड़े चार चमकाए ने ना, इधर वेखो ईमानी रूहानी रिश्ता ते है वे, पर अल्लाह ने खूनी रिश्ता भी जोड़ दिता, जिस्मानी रिश्ता भी जोड़ दिता। जेड़े पहले दो यार ने ना, अल्लाह ने कमली वाले दे सुसर बना दिते, ते जेड़े दूजे दो ने अल्लाह ने आमिना दे लाल दे दामाद बना दिते। सुभान अल्लाह दे फिर भी नहीं कहंदे। खुदा खुद आप चमकाए सितारा चार यारां दा। थोड़ी जी को थोड़ी जी छोड़ ना पवे। खुदा खुद आप चमकाए
सितारा चार यारां दा ताई मोमिन लगांदा ए, ताई मोमिन लगांदा ए नारा चार यारां दा। मैं चार कहने तुसा यारां दा कहना, सितारा चार कल सुनिया जे अल्लाह पाक ने रिश्ते जोड़ दिते और निशानियां जड़ियां मैं पहलों बयान कीतियां सूरह फतह दी आखिरी आयत दे अंदर चारां दियां चार निशानियां सुनदे जाओ ते गिनदे जाओ, पहला दूजा तीजा चौथा। इधर देखो, सदाकत विच, अदालत विच, सखावत विच, शुजात विच, चारां दियां चार निशानियां। सदाकत विच, अदालत विच, सखावत विच, शुजात विच, किड्डा मंजर हसी लगदा प्यारा चार यारां दा। और रिश्तेदारियां दी गल सुनो, इधर जंजा टुकदियां ने, जंजा बारातां टुकदियां ने ना। रात लाड़ा व्याहण जा रहे हैं, दुल्हा बारात लेके जा रहे हैं, मदीने भी लाड़े जांदे ने पे, लाड़े टुकदे ने पे। हुण तवज्जो करिया जे कौन किधर टुकदा है पिया। नबी सिद्दीक दे घर विच, नबी फारूक दे घर विच, अली उस्मान नबी दे घर, नबी सिद्दीक दे घर विच, नबी फारूक दे घर विच, अली उस्मान नबी दे घर, उमर दे घर अली दी धी। कोई ते उच्ची बोलना सी। कारी अदनान साहब दे भाई केड़े ने इस पिंड वाले जेड़े कारी साहब तुसी? माशाअल्लाह मेरे भाई कारी अदनान साहब अगले दिन माशाअल्लाह मंगो की अल्लाह मेरे वीर नू बड़ा सोहना खतीब बनाया। अल्लाह